میں دعوت خطاب، دعوت سخن پیش کرتا ہوں خطیب پاکستان، واعظ خوش الحان، میرے مسلک حق کا، اہل سنت و جماعت عظیم ترجمان، صاحبزادہ والا شان، خطیب ابن خطیب، علامہ ابن علامہ، جناب حضرت علامہ مولانا قاری محمد طیب رشید صدیقی کیلانی صاحب زید مجدہ، آپ سے بڑی محبت کے ساتھ التماس گزار ہوں کہ جناب والا مسند خطابت پر تشریف لا کر اپنے خوبصورت انداز میں ذکر امام عالی مقام رضی اللہ تعالیٰ عنہ سناتے سناتے ہمیں تصور کے عالم میں آقا امام حسین کی بارگاہ تک لے جائیں۔ تو تمام دوست، کوئی لب، کوئی زبان خاموش نہ رہے۔ نبی کی ذات پر اور نبی کی آل پر درود پاک۔ الصلوٰۃ والسلام۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ، اک چک والے دوست احباب، بڑی محبت والے دوست ہو تسی۔ اک مرتبہ پھر زندگی دے اندر تہاڈے اس پنڈ دے اندر حاضری دی سعادت نصیب ہو گئی۔ دعا ہے اللہ تعالیٰ ساڈی اس حاضری نوں اپنی بارگاہ وچ شرف قبولیت عطا فرمائے۔ تے چنگا میزبان اوہی ہوندا ہے جیہڑا مہمان نوں بلا کے تے مہمان دے کول بہہ کے کجھ اپنیاں گلاں سنائے تے کجھ اوہدیاں سنے۔ میں ٹھیک آکھیا؟ چنگا میزبان اوہ ہوندا ہے جیہڑا مہمان نوں بلائے تے اوہدے کول بہہ کے اوہدیاں سنے وی تے اپنیاں سنائے وی۔ انج بندہ چنگا نہیں لگدا کہ بندہ مہمان نوں بلا کے اوہنوں آکھے، "توں جا کے اوہ کرسی تے بہہ جا" تے آپ بوہے باہر نکل کے کھلو جائے۔ انج اچھا نہیں لگدا۔ تے میں گزارش کراں گا محبت دے نال، ایہہ جیہڑے بیلی باہروں سامنے دروازے اگے کھڑے ہو، اندر تشریف لے آؤ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی ہے، حضور فرماندے نے کہ جیہڑا بندہ ذکر دی محفل وچ آ جائے، فرمایا اوہ بدبخت نہیں رہندا بلکہ خوش بخت بن جاندا ہے۔ تے اک چھوٹی جیہی گزارش ہور کراں گا، اگر میری اس ریکویسٹ نوں تسی قبول فرما لو، جیہڑے کجھ سمجھدار بندے ایہہ کیمریاں دے بیک سائیڈ تے بیٹھے ہو، اگر مہربانی فرما کے ایہہ جتھے بچے تشریف فرما نے، ایتھے اگر آ جاؤ تے مینوں گل کرنے چ مزید آسانی ہووے گی، کیونکہ کوئی وی گل کسے بندے دے ذہن چ اتارنے واسطے اینا کم از کم ہونا چاہیدا ہے جیہدے نال گل کر رہے ہاں، اوہ گل نوں پک کرن والا ہووے، سمجھن والا اگے ہووے۔ قرآن و حدیث دیاں گلاں کرنیاں نے تے سمجھدار بندے اگے تشریف لے کے آؤ۔ میری اک دعا ہے، مسافر بندہ، دعا کرنا، یا اللہ، جتنی جلدی اٹھ کے ایہہ اگے آئے نے، اینی جلدی مولا انہاں نوں حج بیت اللہ دی سعادت عطا فرما۔ ہن عقیدت نال، محبت نال، پیار نال ایہہ عقیدہ اور ایمان رکھ کے کہ اسی ایتھے بہہ کے پڑھ رہے ہاں، ساڈے کریم آقا صلی اللہ علیہ وسلم گنبد خضرا شریف وچ بیٹھ کے ساڈا درود پاک سندے وی پئے نے، سانوں پہچاندے وی پئے نے۔ محبت نال حضور دی بارگاہ وچ نذرانہ عقیدت و محبت پیش کرو۔ مینوں بھائی عمران صاحب دس رہے سن کہ میری والدہ مرحومہ، ہن جدوں تسی پہلی مرتبہ آئے ہو، تساں بیان کیتا، بڑا پسند فرمایا انہاں نے۔ تے انہاں فرمایا سی، بیٹا، کہ اس مولوی نوں فیر اک واری سدنا ہے۔ تے انہاں دا والدہ صاحبہ دا انتقال ہو گیا۔ دعا ہے اللہ رب العالمین انہاں دی بخشش و مغفرت فرمائے، انہاں دے لواحقین نوں اللہ صبر جمیل دی توفیق عطا فرمائے۔ قیامت والے دن مخدومہ کائنات دے چادر تطہیر دے تھلے انہاں نوں جگہ عطا فرمائے۔ عقیدت و محبت نال سارے حضرات حضور دی بارگاہ چ درود و سلام دا نذرانہ پیش کرو تاکہ محفل پاک چ برکت ہو جائے، روحانیت آ جائے۔ محبت نال سارے حضرات پڑھیے، الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ۔ ماشاءاللہ، اس توں وی تھوڑی تھوڑی ہولی پڑھو، ہولی ہولی۔ باہر شاید کوئی پولیس والا بندہ نہ کھلوتا ہووے، متے کوئی آواز سن نہ لوے۔ الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ۔ سٹیج توں وی آواز آئے بھائی، محبت نال مہربانی فرماؤ، سارے پڑھیے۔ الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ وعلیٰ آلک واصحابک یا نعمت اللہ۔ اک حدیث پاک میں ابتداءً عرض کرنا چاہنا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی ہے، حضور فرماندے نے، اوہدے توں وڈا بخیل بندہ ہور کوئی نہیں جیہدے سامنے میرا ذکر کیتا جائے، فیر اوہ بندہ میری ذات تے درود پاک نہ پڑھے۔ تے بندے نوں بخیل نہیں بننا چاہیدا، بندے نوں سخی بننا چاہیدا ہے، کیونکہ السخی قریب من اللہ، السخی قریب من الجنۃ، السخی بعید من النار، او کما قال۔ سرکار فرماندے نے، سخی بندہ اللہ دے نیڑے ہوندا ہے، سخی بندہ جنت دے نیڑے ہوندا ہے، اور سخی بندہ جہنم توں بڑا دور ہوندا ہے۔ ایہہ فرماؤ، تہاڈے چوں کیہدا کیہدا دل کردا کہ میں سخی بناں؟ سوچ لو، سوچ کے ویکھ لو، سجے کھبیوں کسے کولوں۔ ماشاءاللہ، جیہدا جیہدا دل کردا، اک واری ذرا ہتھ بلند کرو، میں انہاں بیلیاں دی زیارت تے کراں۔ ماشاءاللہ، ہتھ تھلے کر کے ہن محبت تے عقیدت نال سرکار دی بارگاہ چ نذرانہ عقیدت پیش کرو۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک واصحابک یا نعمت اللہ۔ الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على أفضل الأنبياء والمرسلين. وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. آمنت بالله، صدق الله مولانا العظيم، وبلغنا رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ پھر اک واری محبت نال درود پاک پڑھیے۔ الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله۔ اک واری پھر پڑھو ذرا سارے۔ مہربانی کر کے گوڈیاں توں ہتھ لاہ دیو ذرا۔ بابا جی نوں کہو ذرا کھولو، اج کی ہویا؟ گھٹیا بابا جی، کھولو اینوں، مہربانی۔ اے گوڈیاں توں ہتھ لاہ کے، چوکڑیاں مار کے یا اتحیات تے بیٹھ کے حضور دی بارگاہ چ محبت نال درود پاک پڑھو۔ انج میں گل وضاحت کر دیاں تھوڑی جی۔ اے عقیدہ رکھ کے پڑھو کہ ساڈے نبی سانوں ویہندے پئے نے کہ اسی بہہ کے درود پڑھنے پئے آں۔ اگر انج سمجھو نا، اگر تسی ایہہ تصور کرو، اگر حضور ایتھے تشریف لے آؤن، دعا کرو اللہ کرے آ جان۔ اگر حضور صلی اللہ علیہ وسلم ایتھے تشریف لے آؤن، آپ بیٹھے ہون سامنے، تے پھر تہانوں آکھیا جائے بھئی آپ دی ذات تے درود پڑھو، تے پھر انج ہی پڑھو گے جویں میں آکھیا ہن؟ انج پڑھو گے کہ محبت نال پڑھو گے؟ محبت نال پڑھیے پھر ذرا۔ بولیاں کجھ نہیں ہوندا، بولیے ذرا اک واری۔ الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله۔ محبت نال، الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك يا نعمت الله۔ اے زمین کربلا، تیرے نصیباں نوں سلام۔ اے زمین کربلا، تیرے نصیباں نوں سلام، تیرے اتے ستے ہویاں سبھناں شہیداں نوں سلام۔ تیرے اتے ستے ہویاں سبھناں شہیداں نوں سلام۔ ماشاءاللہ، مل کے بولو ذرا۔ تیرے اتے ستے ہویاں سبھناں شہیداں نوں سلام۔ اور جس دن زینب نے اپنے وچھڑے ویراں نوں واجاں سن ماریاں، اوس اتھروں ڈولدی شامِ شہیداں نوں سلام۔ اوس اتھروں ڈولدی شامِ شہیداں نوں سلام۔ مل کے ذرا آکھو، اے زمینِ کربلا، تیرے نصیباں نوں سلام۔ تیرے اتے ستے ہویاں سبھناں شہیداں نوں سلام۔ اللہ جل مجدہ دی حمد و ثنا توں بعد آقا نامدار، مدنی تاجدار، محبوب پروردگار، شب اسریٰ دے دلہا، سید الانبیاء، امام الانبیاء، خطیب الانبیاء، سرتاج الانبیاء، سند الانبیاء، تتمہ انبیاء، میزان الانبیاء، خاتم الانبیاء، ختم الانبیاء، بلکہ فخر الانبیاء، فخر آدم و بنی آدم، نور مجسم، شفیع معظم، ہادی کل، دانائے سبل، مختار رسل، مدنی تاجدار جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نذرانہ عقیدت و محبت پیش کرنے توں بعد مجاہد اہل سنت، خطیب پاکستان حضرت مولانا علامہ قاری نصیر احمد خلیقی صاحب دامت برکاتہم العالیہ، مقتدر محتشم علماء کرام، نعت خوانانِ شیریں لساں، معزز و محترم مسلمان دوستو، بزرگو، بھائیو، اج دا ایہہ عظیم الشان پروگرام جس دے اندر میں اور تسی سب حاضر ہاں، دعا ہے اللہ رب العالمین حضور سرور کائنات صلی اللہ علیہ وسلم دے دامن کرم دا صدقہ ساڈی اس حاضری نوں اپنی بارگاہ وچ شرف قبولیت عطا فرمائے۔ جناب محمد رضوان صاحب اور انہاں دے بھائی، جتنے بھی دوست احباب انہاں نال محبت کرنے والے، جنہاں اس عقیدت و محبت نال محفل پاک دا اہتمام و انصرام فرمایا ہے، اللہ انہاں دی اس کاوش نوں قبول فرما کے انہاں واسطے دارین دیاں سعادتاں دا باعث بنائے۔ اور اللہ کریم انہاں دی والدہ مرحومہ نوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرمائے۔ جتنے دوست احباب آئے ہو، انہاں دے جتنے بھی چھوٹے بڑے دنیا توں پردہ کر چکے نیں، اللہ سب دی بخشش و مغفرت فرمائے، پریشان حالاں دیاں پریشانیاں دور فرمائے، مقروضاں نوں قرضیاں توں رہائی عطا فرمائے، بے اولاداں نوں صالح اولاد عطا فرمائے، ملک پاکستان نوں سالمیت و بقا عطا فرمائے۔ مسلمان جتھے بھی آزادی دی خاطر جنگ لڑ رہے نیں، اللہ سب نوں فتح و کامرانی عطا فرمائے۔ تے جیہڑے بندے اجے تک بالکل چپ کر کے بیٹھے نیں، اللہ انہاں نوں اچی آمین آکھنے دی توفیق عطا فرمائے۔ چلو ماشاءاللہ، اینی کو دعا تے مینوں لگدا قبول ہو گئی، باقی بھی انشاءاللہ ہوئی جان گیاں سرکار دے صدقے۔ حضرات گرامی، قرآن پاک دی بڑی مشہور و معروف آیہ مبارکہ جناب دے سامنے تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ اللہ رب العالمین نے ارشاد فرمایا، قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربیٰ۔ بندہ سر لا کے قرآن پاک پڑھے تے سن کے سبحان اللہ آکھیے تے اللہ 90 نیکیاں عطا فرماندا ہے۔ تے جے سر توں بغیر قرآن پڑھیے تے فیر اوہنوں سن کے سبحان اللہ آکھیے تے نیکیاں 30 نہیں لبھدیاں، نیکیاں فیر وی 90 ہی اللہ عطا فرماندا ہے۔ متے تہاڈے ذہن چ خیال ہووے بھئی ہن کیہڑا مولوی سر لا کے پڑھیا، ہن شاید نیکیاں تھوڑیاں ملن۔ بھاویں سر لا کے پڑھیے تے بھاویں بغیر سر توں، پر جدوں اپنے ہونٹاں دے وچوں سبحان اللہ دی آواز کڈھیے تے اللہ رب العالمین 90 نیکیاں عطا فرماندا ہے۔ اور اک پلیا پلایا نور دا بوٹا وی رب جنت وچ عطا فرماندا ہے۔ کی آکھیے تے؟ ماشاءاللہ، فیر بولیا جے، کی آکھیے تے؟ ایہہ جیہڑے بندے تسی وچوں ڈھلے ڈھلے ہو کے سبحان اللہ آہندے او، حساب لایا جے، تہانوں بوٹے وی اوس حساب نال ہی لبھنے۔ فیر ایہہ نہ آکھیا جے، یا اللہ، ایہہ فلانے بندے دا تے چنگا صحت مند بوٹا تے میرا ٹنڈا جیہا کیوں ہے؟ انج نہیں، فیر محبت نال بولو ذرا سارے اک واری سبحان اللہ۔ ایہہ متھے تے وٹ پا کے انج تقریر نہیں سننی چاہیدی۔ سرکار دے غلام بیٹھے ہو، سرکار دی آل پاک دی محبت لے کے آئے ہو، چہرہ مسکراندا ہویا ہی نظر آنا چاہیدا ہے۔ چہرے تے ہر ٹائم بندے دے انج وٹ پئے ہون، متھے تے تروڑیاں، تے انج ٹھیک وی نہیں، بلکہ میں اک حدیث پاک وچ ایہہ وی پڑھیا ہے کہ جیہڑا بندہ ہر ٹائم متھے تے انج تروڑیاں پا کے بہندا رہوے، ایہہ وی منافق دیاں علامتاں وچوں اک علامت ہے۔ منافق دیاں علامتاں وچوں ایہہ وی اک علامت ہے کہ ہر ٹائم بندہ انج گھوریاں پا کے وٹ کے ویہندا رہوے اک دوسرے لو۔ نہیں، سرکار دی آل دی محبت وچ ذکر چ آ کے بیٹھے ہو، اس واسطے متھے وٹ پا کے نہیں، چہرہ مسکراندا ہویا نظر آنا چاہیدا سرکار دے امتی دا۔ حضرات گرامی، مفسرین کرام نے لکھیا، جدوں کائنات دے والی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم مدینہ طیبہ تشریف لے کے آئے نا، تو صحابہ کرام علیہم الرضوان نے دیکھیا کہ دور دراز علاقیاں وچوں سرکار دے غلام سرکار دی بارگاہ وچ آندے نے۔ تو صحابہ دے دل وچ خیال آیا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ اسی کجھ مال پیش کریے، کجھ مال حضور دی بارگاہ چ پیش کریے تے عرض کریے، آقا، ایہہ مال حضور تسی رکھو، دور دراز علاقیاں وچوں تہاڈے امتی تہاڈی بارگاہ وچ آندے نے مسائل پچھن واسطے، تے آقا، جیہڑا کوئی باہروں بندہ آئے، اوہدے کھان دا وی انتظام تسی کردے ہو، اوہدے رہن سہن دا وی انتظام کردے ہو، ایہہ آقا مال اوتھے خرچ کر لیا کرو۔ صحابہ نے اپنے ذہن وچ ایہہ پروگرام بنایا مسجد نبوی شریف وچ بہہ کے۔ انہاں ایہہ پروگرام بنایا، رب کائنات نے قرآن نازل فرمایا۔ میں گوجرانوالے توں آیا تے میں بھائی طارق وڑائچ صاحب نوں عرض کیتا سی، میں کہیا تسی، انہاں میں پچھیا سویرے، میں کنے وجے ٹائم دیو گے؟ انشاءاللہ 11 وجے۔ میں کہیا 12 وجے توں ہو سکدا کوئی 5 منٹ، 10 منٹ پہلے دے دیو، 11 وجے والا چکر کوئی نہیں۔ ایہہ مینوں ہس کے آہندے نے، کیوں؟ میں کہیا فیصل آباد وچ میں وی آوندا جاندا، مینوں پتہ ہے فیصل آبادی چھیتی ٹائم نہیں دیندے۔ ناراض تے نہیں ہو گئے؟ ویسے خوش طبعی واسطے جملہ بولیا ہے۔ تے رات the time کافی ہو چکیا ہے۔ اس ٹائم 12 وج گئے نے کہ نہیں؟ اللہ نہ کرے کسے دے وج جان، اللہ نہ کرے کسے دے 12 وجن۔ آہندا نہیں تیرے تے فلانے 12 وج گئے۔ باقی اک گل ہے، اسی 12 نوں منن والے ہاں۔ نہیں، جویں تسی سبحان اللہ آہندے ہو، میرا خیال ہے میں ادھا کو گھنٹہ ہی کڈھاں گا تہاڈے سامنے۔ بولیے ذرا محبت نال بولیے یارو، سبحان اللہ۔ اوہ سید شبیر حسین شاہ صاحب دا اک جملہ یاد آ گیا۔ اوہ خوش طبعی چ کدی کدی فرماندے ہوندے سن، آہندے سن، اک سنیاں کولوں اسی سبحان اللہ ہی لینی ہوندی ہے، اوہ وی ترلے ترلے کر کے لینی پیندی ہے۔ انج نہیں، ذرا دل جمعی نال بیٹھے ہو، محبت نال تے وسیع ظرفی نال ذرا بولو اک واری ذرا سبحان اللہ۔ انج ماشاءاللہ، فیر پیار نال بولیے ذرا سبحان اللہ۔ انج سبحان اللہ دی داد انج آندی رہوے نا، تے خطیب دا آٹومیٹکلی دل کردا کہ یار میں بولاں۔ تے جدوں سبحان اللہ تہاڈے کولوں ترلے کر کے لینی پیندی نا، اودوں فیر ایہی دل کردا، الا جے تھکے پئے نے تے میں تے اگے انہاں توں چوکھا تھکیا ہاں۔ فیر اوہ خطیب ایتھوں اٹھدا ہی نہیں ہوندا، تھلے تھلے ہی رہندا ہے۔ تے اک ہور جملہ مینوں شاہ صاحب دا یاد آیا، اوہ کدی کدی فرماندے سن، آہندے ہن، جنا ٹل اسی تہاڈے توں لوانے آں نا، آکھو یار، آکھو، آکھو۔ آہندے سن، کدی تسی سنی اپنے مولویاں نوں داد دین لگ پوو نا، ماشاءاللہ، سبحان اللہ دی، تے تہاڈے مولوی کوئی 20، 20 سال ہور کڈھ جان دنیا تے۔ 20، 20 سال ہور۔ شاہ جی، اوہ کیوں؟ آہندے نے، ادھا ٹل تے ساڈا تقریر تے لگدا ہے تے ادھا تہاڈے توں داد لین لگیاں لگ جاندا ہے۔ کدی تسی داد دین دا انداز بناؤ نا، اپنے خطیب نوں سننے دا انداز بناؤ، تے انشاءاللہ لطف آئے گا۔ بولیے ذرا اک واری سبحان اللہ۔ اللہ تہانوں سلامت رکھے سرکار دے صدقے چ۔ صحابہ کرام نے پروگرام بنایا کہ حضور دی بارگاہ چ مال پیش کرنے آں، عرض کرنے، حضور، ایہہ تسی اپنے غلاماں تے خرچ فرماؤ۔ ادھر جدوں، توجہ حضرات، بڑی توجہ، جدوں صحابہ ایہہ پروگرام بنایا کہ سرکار دی بارگاہ وچ چلنے آں تے جا کے ایہہ عرض کرنے آں، ادھر رب کائنات نے جناب جبریل نوں فرمایا، جبریل! مولا حکم۔ فرمایا، چل میرے حبیب دی بارگاہ چ۔ یا اللہ، جا کے کی کہواں تیرے حبیب نوں؟ اللہ کریم فرمایا، جبریل، میرے محبوب دی بارگاہ چل، پہلے جا کے میرا سلام کہہ، فیر میرے محبوب نوں میرا پیغام دے۔ جناب سیدنا جبریل امین عرض کردے نیں، اے پروردگار عالم مولا، حکم فرما، یا اللہ، کی تیرا پیغام لے کے جانا اے؟ رب کائنات نے فرمایا، جبریل، میرے حبیب دی بارگاہ وچ چلا جا، میرے حبیب نوں جا کے کہہ، سوہنیا، رب کائنات فرما رہیا، قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى۔ اللہ سلامت رکھے اوہنوں، جیہڑا رب دا قرآن سن کے بولدا اے، آہندا اے، سبحان اللہ۔ جناب جبریل مصطفیٰ کریم دی بارگاہ دے اندر آئے نیں، آ کے عرض کیتی، السلام علیک یا رسول اللہ۔ میرے نبی نے فرمایا، وعلیکم السلام۔ فرمایا، جبریل، کیویں آیا ایں؟ جبریل عرض کردے نیں، سوہنیا، رب کائنات دا نالے تے تہاڈے ول سلام لے کے آیا، نالے مالک دا پیغام لے کے آیا۔ سوہنیا، نالے تے سلام لے کے آیا، نالے مالک دا تہاڈے ول پیغام لے کے آیا۔ فرمایا، جبریل، دس کیہڑا پیغام لے کے آیا ایں؟ عرض کیتی، سوہنیا، اللہ پیا فرماندا، قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى۔ سوہنیا، رب کائنات پیا فرماندا اے، محبوب، تسی کہہ دیو، قل، سوہنیا، اپنے وحی یوحیٰ والے سوہنے سوہنے لب کھول دیو، مٹھا مٹھا بول دیو۔ سوہنیا، اپنے وحی یوحیٰ والے لب کھولو، مٹھا مٹھا بولو۔ مولا، میں کی آکھاں؟ رب کائنات فرمایا، حبیب، تسی فرماؤ، لا أسألكم عليه أجرا۔ اے میرے غلامو، میں تہاڈے تے بڑے احسان کیتے نیں۔ تسی جہنم دے گڑھے دے کنارے دے اُتے کھڑے سو، میں جہنم دے گڑھے دے کنارے توں چک کے تہانوں جنت دی دہلیز تک لے کے آیا واں۔ تسی اک دوجے دے دشمن سو، میں تہاڈیاں دشمنیاں مکا کے تہانوں اک دوجے دا بھرا بھرا بنایا۔ اے جے آکھو تے میں ایہدے تے رب دا قرآن وی پیش کر دینا واں۔ رب کائنات نے فرمایا، اللہ فرمایا، واذکروا نعمت اللہ علیکم اذ کنتم اعداء فألف بین قلوبکم فاصبحتم بنعمتہ اخوانا وکنتم علی شفا حفرۃ من النار فانقذکم منہا۔ سوہنیا، تسی فرماؤ، اے لوگو، تسی جہنم دے گڑھے دے کنارے دے اُتے کھڑے سو، میں جہنم دے گڑھے دے کنارے توں چک کے تہانوں جنت دی دہلیز تے لے کے آیا واں۔ تسی اک دوجے they very so, میں تہاڈیاں ویراں خیریاں ختم کر کے تہانوں اک دوجے دا بھرا بھرا بنایا اے، تہاڈے دلاں وچ محبت کٹ کٹ کے بھر دتی اے۔ فرمایا، تسی ایہہ جہالت دے اندھیریاں وچ بھٹکدے پھردے سو، تہانوں اسلام دی روشنی دے نال مالا مال کیتا اے۔ المختصر، میں تہاڈے تے بے شمار احسانات کیتے نیں۔ اور اینے احسان کر کے وی میں تہاڈے کولوں کسے احسان دا بدلہ نہیں منگدا۔ سوہنیا، کیوں نہیں منگدے؟ جملہ توجہ نال سننا۔ آقا، اینے تساں ساڈے تے احسان کیتے نے۔ آقا، سانوں جہنم دے کنارے توں چک کے جنت دی دہلیز تے لے کے آئے ہو۔ ساڈیاں نفرتاں دلاں دیاں کڈھ کے اے دلاں وچ محبت پائی جے، ساڈیاں دشمنیاں مکا کے سانوں اک دوجے دا بھرا بھرا بنایا جے۔ آقا، اسی کفر دے اندھیرے وچ بھٹکدے پئے ساں، سانوں کفر دے اندھیرے وچوں کڈھ کے اے نور دی روشنی ول لے کے آئے ہو، اے نور اسلام ول لے کے آئے ہو۔ سوہنیا، اینے احسان کیتے جے، پھر بدلہ کیوں نہیں منگدے؟ پھر ایہدا اجر کیوں نہیں منگدے؟ میرے نبی نے فرمایا، غلامو، ایہدی وجہ اے، میں اللہ دا نبی ہاں۔ علامہ خلیقی صاحب، تہاڈے توجہ دا طالب، ذرا توجہ فرمانا۔ فرمایا، میرے غلامو، میں تہاڈے تے اینے احسان کیتے نے، مگر کسے احسان دا بدلہ نہیں منگدا۔ سوہنیا، کیوں نہیں منگدا؟ فرمایا، اس واسطے میں اللہ دا نبی ہاں، میں تہاڈے کولوں منگن نہیں آیا، میں تہانوں ونڈن واسطے آیا۔ فرمایا، تہاڈے کولوں میں منگن نہیں آیا۔ فرمایا، رب دا نبی ہاں۔ فرمایا، منگن نہیں آیا، بلکہ میں تے ونڈن واسطے آیا ہویا، میں تے ونڈدا پیا واں۔ فرمایا، انما قاسم واللہ یعطی۔ فرمایا، اللہ مینوں دیندا ہے، میں کائنات وچ تقسیم کرنے واسطے آیا۔ ایسے واسطے تاندلیاں والے دا پیر سید محمد ناصر شاہ بولیا، ناصر شاہ بول کے آہندے نے، خدا فرمایا محبوبا زمانے سارے تیرے نے، خدا فرمایا محبوبا زمانے سارے تیرے نے۔ عرش والے، فرش والے، دیوانے سارے تیرے نے۔ عرش والے، فرش والے، دیوانے سارے تیرے۔ جیہدا جیہدا عقیدہ تے ایمان ہے، گل ٹھیک ہے، او محبت دے نال سینے دا ٹل لا کے سجا ہتھ بلند کر کے اک واری آکھو، عرش والے، فرش والے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اور میں خالق ساری دنیا دا، توں مالک ساری دنیا دا، کسے منگتے نوں نہ موڑیں، خزانے سارے تیرے نے۔ کسے منگتے نوں نہ موڑیں، خزانے سارے تیرے نے۔ گرامی قدر حضرات، میرے مصطفیٰ کریم فرمایا، غلامو، میں تہاڈے تے اینے احسان کیتے نے، مگر کسے احسان دا بدلہ نہیں منگدا۔ کیوں نہیں منگدا؟ فرمایا، میں رب دا نبی ہاں۔ فرمایا، منگن واسطے نہیں آیا، میں تے ونڈن واسطے آیا۔ فرمایا، میں ونڈن واسطے آیا ہویا۔ گرامی قدر حضرات، توجہ دا طالب ہاں۔ رب کائنات فرمایا، محبوب تسی فرماؤ، کسے چیز دا اجر طلب نہیں کردا، سونا نہیں منگدا، چاندی نہیں منگدا، ہیرے موتی نہیں منگدا۔ ام المومنین سیدہ عائشہ صدیقہ راویہ نے، فرماندیاں نے، کائنات دے نبی نے فرمایا، میرے غلامو، اگر میں چاہواں، اگر میں چاہواں، گل توجہ نال سننا، اج اس دور وچ کوئی بندہ بول کے آہندا ہے، نبی کے چاہنے سے کچھ نہیں ہوتا۔ پر اماں جی دا جواب سنو۔ آپ فرماندیاں نے، لوگو، میں نبیاں دے امام دے زبان مقدس توں سنیا، امام الانبیاء نے فرمایا، میرے غلامو، اگر میں چاہواں احد پہاڑ نوں اشارہ کراں، احد پہاڑ میرے نال سونے دا بن کے ٹرن لگ پوے گا۔ میرے نبی فرمایا، غلامو، میں کسے چیز دا بدلہ نہیں منگدا، الا المودۃ فی القربیٰ۔ فرمایا، اتنی بات ضرور ہے، میرے قریبیاں دے نال مودت کریا جے، میرے قریبیاں دے نال پیار کریا جے، میرے قریبیاں نال محبت کریا جے۔ آ ذرا سن، محبت مصطفیٰ کریم دے قریبیاں دے نال کریے تے کی ملدا ہے؟ تفسیر الکشاف دے اندر علامہ زمخشری نے نقل کیتا ہے، اے سعادت الدارین فی فضائل الحسنین دے اندر، اے نبیرہ شیخ محقق نے نقل کیتا ہے۔ تفسیر روح البیان دے اندر علامہ اسماعیل حقی رحمت اللہ علیہ نے نقل فرمایا ہے، میرے نبی دی بارگاہ چ عرض کیتی، سوہنیا، تسی فرمایا میرے قریبیاں نال محبت کرو، میرے قریبیاں نال پیار کرو۔ سوہنیا، اے تے فرماؤ، جیہڑا تہاڈے قریبیاں نال پیار کردا ہے، سوہنیا، اونوں کی انعام ملے گا؟ اونوں کی انعام ملے گا؟ میرے نبی دا ارشاد سن کے اپنے سینے وچ ٹھنڈ پاؤ۔ میرے نبی نے فرمایا، غلامو سن لو، الا ومن مات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم مات شہیدا، الا ومن مات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم مات مؤمنا، الا ومن مات علی حب آل محمد مات مؤمنا مستکمل الایمان، الا ومن مات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم مات تائبا، الا ومن مات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم مات مغفورا لہ، الا ومن مات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم، الا ومن مات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم بشرہ ملک الموت بالجنۃ، الا ومن مات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم یزف الی الجنۃ کما تزف العروس الی بیت زوجہا، الا ومن مات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم مات علی السنۃ والجماعۃ، الا ومن مات علی بغض آل محمد صلی اللہ علیہ وسلم لم یشم رائحۃ الجنۃ، الا ومن مات علی بغض آل محمد صلی اللہ علیہ وسلم مات کافرا، او کما قال علیہ الصلوٰۃ والسلام۔ اپنے نبی دا فرمان تیرے سامنے پڑھیا اے۔ اے او الفاظ نے جیہڑے آمنہ دے لال دی زبان مقدس وچوں نکلے نے۔ ہن ذرا انہاں دا ترجمہ وی سماعت کر۔ میرے نبی نے فرمایا، میرے غلامو سن لو، جیہڑا میری آل دی محبت اپنے دل وچ لے کے جائے گا، میرے نبی نے فرمایا، غلامو سن لو، الا ومن مات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم مات شہیدا۔ فرمایا، جیہڑا میری آل دی محبت اپنے دل وچ لے کے جائے گا، اوہدی موت عام موت نہیں ہووے گی، بلکہ اوہ تے شہید دی موت دنیا توں جائے گا۔ نعرۂ رسالت، نعرۂ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت۔ کائنات دے والی، کائنات دے والی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا، سن لو، الا ومن مات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم مات مؤمنا۔ فرمایا، جیہڑا میری آل دی محبت اپنے دل وچ لے کے جائے گا، فرمایا، بے ایمان ہو کے نہیں جائے گا، بلکہ مومن ہو کے دنیا توں جائے گا۔ فرمایا، مومن ہو کے جائے گا۔ آقا، مومن دے کئی درجے نے، اک درمیانے درجے دا مومن، اک ہولے درجے دا مومن، اک اعلیٰ درجے دا مومن۔ آقا، جیہڑا تہاڈی آل نال محبت کر کے جائے گا، سوہنیا، ہولے درجے دا مومن رہوے گا یا درمیانے یا ہائی درجے دا مومن ہوئے گا؟ میرے نبی نے فرمایا، سن لو، الا ومن مات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم مات مؤمنا مستکمل الایمان۔ فرمایا، جیہڑا میری آل دی محبت لے کے دنیا توں جائے گا، ہولے درجے دا مومن نہیں، درمیانے درجے دا مومن نہیں، فرمایا، کامل مومن ہو کے دنیا توں جائے گا۔ توجہ حضرات، ایہہ جملہ اک ہور ایتھے عرض کرنا چاہنا۔ حضور دی آل نال محبت کرنے والے سرکار دے غلام بیٹھے ہو۔ میرے نبی نے فرمایا، قیامت دا دن ہوئے گا، فرمایا، جیہڑا میری امت دا سب توں ہولے درجے دا مومن ہوئے گا، فرمایا، جدوں پل صراط توں لنگھے گا، فرمایا، تھلے جہنم دی اگ دے شعلے بھڑکدے ہون گے۔ جدوں اُتے مومن دا قدم آئے گا، جہنم دے شعلے بول کے آکھن گے، جزی یا مومنو فإن نورک أطفأ لہبی۔ او نبی دے غلاما، چھیتی چھیتی لنگھ جا، تیرے تے نور ایمان نال میرے شعلے ہی بجھدے جا رہے نیں۔ سوچ یار، جے سب توں ہولے درجے دے مومن دا ایہہ حال ہے کہ جہنم دی اگ آکھے گی، چھیتی چھیتی لنگھ جا، جے ہولے درجے دے مومن دا ایہہ حال ہے، تے جیہڑا کامل مومن ہوئے گا، اوہدا کیا عالم ہوئے گا؟ میرے نبی نے فرمایا، ألا ومن مات على حب آل محمد صلی اللہ علیہ وسلم مات تائبا۔ فرمایا، جیہڑا میری آل دی محبت لے کے دنیا توں جائے گا، فرمایا، جدوں اوہدا آخری ویلا آئے گا، فرمایا، بے ایمان ہو کے نہیں جائے گا، بلکہ توبہ دی اللہ اس بندے نوں توفیق عطا فرما چھڈے گا۔ تائب ہو کے دنیا توں جائے گا۔ آ سن مصطفیٰ کریم دا فرمان، ایہہ میں حدیث کیوں پیا پڑھنا واں؟ اج اس دور دے اندر لوگاں نے ساڈے سنیاں تے بلیم لانے شروع کیتے۔ آہندے نیں بریلوی قرآن ہی نہیں پڑھدے، بریلوی حدیث ہی نہیں پڑھدے۔ پر میں پہلاں وی اک پروگرام ایہہ قریب دو چک رام دیوالی چ کر کے گیا ساں، اوتھے رب دا قرآن پڑھ کے گیا ساں۔ تے اج مصطفیٰ دا فرمان پیا پڑھنا واں۔ تے دسنا چاہنا انہاں لوگاں نوں جیہڑے آہندے نیں یہ حدیث نہیں پڑھتے، یہ قرآن نہیں پڑھتے۔ رب کعبہ دی عزت دی قسم ہے، قرآن تے حدیث پڑھ کے دسنا چاہنا لوگو، رب کعبہ دی عزت دی قسم ہے، مشرق توں لے کے مغرب تک، شمال توں لے کے جنوب تک، اج دن تک کسے ماں نے اوہ لال جمیا ہی نہیں جیہڑا سنیاں توں ودھ کے رب دا قرآن پڑھنا جاندا ہووے یا مصطفیٰ کریم دا فرمان پڑھنا جاندا ہووے۔ حق چار۔ یا غوث۔ یا کائنات دے والی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا، بھئی میری گلاں دی سمجھ آ رہی کہ نہیں بھائی؟ سرکار دا فرمان سن کے مزہ آ رہیا ہے؟ جنہاں نوں آ رہیا ذرا بولو اک واری پیار نال سبحان اللہ۔ کیونکہ اوہ تے بدبخت ہے جیہڑا سرکار دا فرمان سن کے آکھے، سر تھلے سٹ کے بیٹھا رہوے، آکھے مینوں مزہ نہیں آ رہیا۔ خوش قسمت ہے سرکار دا غلام جیہڑا آقا دا فرمان سنے تے دل باغ باغ ہو جائے، آکھے واہ مولوی جی کیا بات ہے آقا دے فرمان دی۔ محبت نال بولیے ذرا اک واری پیار نال سارے سبحان اللہ۔ کائنات دے والی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا، سنو میرے غلامو، ألا ومن مات على حب آل محمد صلی اللہ علیہ وسلم یزف إلی الجنۃ کما تزف العروس إلی بیت زوجہا۔ فرمایا، میرے غلامو، جیہڑا میری آل دی محبت اپنے دل وچ لے کے جائے گا، فرمایا، قیامت دا دن ہوئے گا، فرشتے اوہنوں انج بنا سنوار کے جنت وچ لے کے جان گے، جویں پہلی رات نوں دلہن نوں سجا کے اوہدے دلہے دے گھر لے کے جایا جاندا ہے۔ میرے کریم نبی نے فرمایا، ألا ومن مات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم بشرہ ملک الموت بالجنۃ۔ فرمایا، جیہڑا میری آل دے نال محبت کردیاں ہویاں دنیا توں جائے گا، فرمایا، جدوں اوہدا آخری ویلا آئے گا، فرمایا، عزرائیل جدوں اوہدے کول آئے گا، آ کے ایہہ نہیں آکھے گا، لے میں تیری جان کڈھن آ گیا۔ فرمایا، نا نا، بلکہ ملک الموت اوہدے قریب آ کے آکھے گا، بیلیا، آیا تے تیری روح قبض کرنا، پر اوہدے توں پہلے میں تینوں جنت دی بشارت وی دین واسطے آیا۔ ثم منکر و نکیر۔ فرمایا، پہلے تے ملک الموت نوں جنت دی بشارت دے گا، جدوں اوہدی روح کڈھ لئی جائے گی، جدوں اوہنوں قبر وچ لے کے جاؤ گے، فرمایا، منکر نکیر اوہدی قبر وچ آ کے اوہنوں وی جنت دیاں بشارتاں دین گے۔ فرمایا، الا ومن مات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم مات علی السنۃ والجماعۃ۔ فرمایا، جیہڑا میری آل دی محبت لے کے دنیا توں جائے گا، بے ایمان ہو کے نہیں جائے گا، بلکہ اہل سنت و جماعت ہو کے جائے۔ ہائے ہائے۔ فرمایا، اہل سنت و جماعت ہو کے جائے گا۔ کون؟ جیہڑا حضور دی آل نال پیار کر کے جائے گا۔ تے میرے کریم نبی نے فرمایا، اے تے او بندے سن جیہڑے میری آل نال محبت کر کے گئے۔ فرمایا، سنو، انہاں دی گل دساں، جیہڑا میری اہل بیت دے نال بغض لے کے جائے گا، اہل بیت دا بغض اپنے دل چ لے کے جائے گا۔ میرے نبی نے فرمایا، سن لو میرے غلامو، فرمایا، الا ومن مات علی بغض آل محمد صلی اللہ علیہ وسلم مات کافرا۔ فرمایا، جیہڑا میری آل دا بغض اپنے دل چ لے کے جائے گا، فرمایا، کافر ہو کے مرے گا۔ الا ومن مات علی بغض آل محمد صلی اللہ علیہ وسلم لم یشم رائحۃ الجنۃ۔ فرمایا، او بندہ جنت دی خوشبو وی کدی نہیں سنگھے گا۔ آرام اونوں ہی آؤنا ہے، اے دنیا وچ تے قبر وچ تے حشر وچ اونوں ہی سکون ملنا ہے، جیہڑا نبی دی آل نال محبت کر کے دنیا توں جائے گا۔ اسی اسے واسطے آنے آں، اصحاب محمد کے ہم چاہنے والے ہیں۔ محبت نال اک واری ذرا سارے بولو ہاں پیار نال، سبحان اللہ۔ اصحاب محمد کے ہم چاہنے والے ہیں، اصحاب محمد کے ہم چاہنے والے ہیں، ہم اصلی حسینی ہیں اور حسنین ہمارے ہیں، ہم اصلی حسینی ہیں۔ جیہڑا جیہڑا اصلی حسینی بیٹھا ہے، اپنے ہتھ دوویں چک کے آکھے، گوڈیاں توں ہتھ لاہ کے مل کے آکھے، ہم اصلی حسینی ہیں، ہم اصلی۔ بھائی کیمرے والے ذرا گھما ہاں کیمرہ چار چفیرے، ہتھ کیچ کر انہاں بیلیاں دے، پتہ لگے کیہڑا کیہڑا حسینی بیٹھا تے کیہڑا کیہڑا او بیٹھا۔ مل کے آکھو، ہم اصلی حسینی ہیں، ہم اصلی حسینی ہیں، ہم اصلی حسینی ہیں اور حسنین ہمارے ہیں، ہم اصلی حسینی ہیں، ہم اصلی حسینی ہیں، ہم اصلی، دو نمبر نہیں، تین نمبر نہیں، ہم اصلی حسینی ہیں، حسنین ہمارے ہیں۔ گرامی قدر حضرات، کائنات دے والی آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، فرمایا، نجات چاہندے ہو تے میری آل نال پیار کرو، میرے قریبیاں نال محبت کرو۔ حضرات، اک جملہ میں ایتھے ضرور بولاں گا، کیونکہ الحمدللہ میں اہل سنت و جماعت ہاں، اور اس گل تے مینوں ناز ہے تے مان ہے کہ میں مان نال کہنا کہ میں سنی ہاں۔ جیہڑے جنوں اپنی اس گل تے ناز ہے، بولے ذرا اک واری سبحان اللہ۔ اچھا توجہ، انتہائی توجہ چاہنا، اک جملہ بڑا بریک جیہا۔ حضرت خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا، ایہہ کی لگدیاں نیں ساڈی؟ کی لگدیاں؟ میرا خیال ہے دو تین بندیاں نوں پتہ ہے، باقیاں نوں شاید نہیں۔ میرا خیال ہے پتہ ہے ساریاں نوں، تے بولدے نہیں، میں کہیا شاید نہ پتہ ہووے۔ قاری صاحب، کی لگدیاں نیں؟ اماں جان۔ میں تصدیق کروا دتی اے، کوئی رولے والی گل نہیں، جنا آکھیا سی ٹھیک آکھیا سی۔ کی لگدیاں نیں ساڈیاں؟ ماشاءاللہ۔ کی لگدیاں نیں؟ کوئی رولے والی گل اے؟ حلالی پتر تے ماں دا ناں انج ڈر کے نہیں نا لیندا، اوہ تے ڈٹ کے آہندا، میری ماں اے۔ اماں جی خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا تے حضرت فاطمۃ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا نبی پاک علیہ السلام دی بیٹی نیں۔ حضرت سیدہ زینب حضور دی بیٹی اے، سیدہ ام کلثوم حضور دی، بولو نا، کوئی رولے والی گل اے؟ کوئی رولے والی گل نہیں۔ سیدہ زینب، سیدہ ام کلثوم، سیدہ رقیہ، سیدہ فاطمۃ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا حضور دیاں بیٹیاں نیں چار۔ ویسے بڑی عجیب بات اے، اک نوں من لئیے، تناں نوں چھڈ دئیے، یا تناں نوں من لئیے، اک نوں چھڈ دئیے، ایہہ حضور دی آل نال پیار نہیں۔ پیار ایہہ وے ساریاں نوں منیا جائے، ساریاں نوں، بولیے ذرا، ساریاں نوں۔ حضرت خدیجۃ الکبریٰ ساڈی ماں لگدی اے، تے الحمدللہ اسی ناز نال کہنے آں، سانوں اپنی ماں خدیجۃ الکبریٰ نال وی پیار اے۔ تے سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا آپ دی ساری اولاد نال وی سانوں پیار اے۔ اچھا توجہ حضرات، حضور فرمایا میرے قریبیاں نال پیار کرو۔ اماں جی خدیجۃ الکبریٰ وی حضور دی قریبی، تے سیدہ عائشہ صدیقہ حضور دی بیوی ہن کہ نہیں؟ بیوی نیں نا، زوجہ محترمہ نیں، اوہ وی حضور دی قریبی نیں۔ اک مینوں آہندا، نہیں جی مولوی جی، دھی قریبی اے۔ میں کہیا، پہلا بندہ ویکھیا اے، مینوں ایہہ دس، ماں ہووے گی تے دھی ہووے گی؟ ماں ہے تے دھی اے، ماں ہے تے پتر اے، تے جے ماں ہی نہیں تے دھی کتھوں؟ میں کہیا، حضرت فاطمہ نوں توں قریبی مننا اے، تے جیہدی دھی اے خدیجۃ الکبریٰ دی، اس ماں نوں توں قریبی نہیں منے گا، تے توں اس آیت دے اُتے عمل ہی نہیں کر سکدا پوری۔ تے میں کہیا، الحمدللہ اسی سنی مسلمان ہاں، جیہدی جیہدی نسبت میرے نبی دے نال ہوئی اے، اسی سارے نال پیار کرنے والے ہاں۔ بلکہ میرے پردادا مرشد اعلیٰ حضرت میاں شیر محمد شرقپوری رحمۃ اللہ علیہ، آپ تے فرماندے سن، او بیویاں اپنی جگہ تے، حضور دے بیٹے اپنی جگہ تے، حضور دیاں بیٹیاں اپنی جگہ تے، صحابہ اپنی جگہ تے۔ فرمایا، او سب شان والے نیں۔ فرمایا، اسی سنی مسلمان ہاں، جیہڑی سبزی نبی پاک نوں پسند سی نا، اسی اس سبزی نوں وی خالی کدو نہیں آہندے، بلکہ کدو شریف آکھنے آں۔ توجہ طلب بات یار، جیہڑا سنی حضور دی پسندیدہ سبزی نال اینی محبت کردا اے، سوچ او سنی حسین نال کنی محبت کردا ہوئے گا۔ او حسین جنہوں میرے نبی نے فرمایا، "حسین منی و انا من الحسین"، فرمایا، میں حسین وچوں ہاں، حسین میرے وچوں ہے۔ میرے وچوں حسین ہے، میں حسین وچوں ہاں۔ گرامی قدر حضرات، نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ساری آل نال جن نے پیار کیتا، انشاءاللہ بیڑا اوہدا ہی پار ہونا ہے۔ بولو، بولو، بیڑا اوہدا ہی، پھر بولیے، بیڑا اوہدا ہی۔ سنو، کتب تواریخ اور سیر وچ ایہہ بات موجود ہے۔ اک دن میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وصحابہ وبارک وسلم آپ مسجد نبوی شریف چوں نکلے باہر، صحابہ دا مجمع نال ہے، سرکار دے غلام نال نال۔ آپ مسجد نبوی شریف توں باہر نکلے نا، آپ نے دیکھیا مسجد نبوی شریف دے دروازے اگے چھوٹے چھوٹے بچے کھیڈدے پئے نیں۔ آپ نے جدوں انہاں بچیاں ول دیکھیا، دیکھدیاں دیکھدیاں، میرے بھائی، محفل وچ بہہ کے یا تے اپنا تانا بانا چھڈ دیو، سیانے بندے ہو تسی، نکے نکے نہیں، تے مہربانی کرو۔ ایہہ کم ہوندا ہے جیہڑا بندہ نالائق ہووے اوہدا۔ سرکار دے ذکر دی محفل وچ بہہ کے بندہ انج ہسدا رہوے تے اپنی گلاں کردا رہوے، ایہہ محفل وچ آ کے محرومی ہے۔ میرا ویر، محفل وچ آئے ہو تے محفل دا ادب ملحوظ خاطر رکھو۔ کیونکہ بے ادباں نوں کجھ نہیں لبھدا، جدوں لبھدا ہے، ادب والیاں نوں لبھدا ہے۔ بس اس توں اگے میں جملہ نہیں بولدا، سمجھدار ہو تسی، میرے بزرگ ہو۔ میں تہاڈا مہمان ہاں تے عزت دار میزبان ہوندا ہے جیہڑا مہمان دی عزت کرنا جاندا ہووے۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ مسجد نبوی توں باہر جدوں نکلے نا، دیکھیا چھوٹے چھوٹے بچے کھیڈدے سن پئے۔ آپ نے انج انہاں بچیاں ولوں دیکھیا تے میرے نبی ساریاں بچیاں دے وچوں گزر گئے۔ بچے کھڑے سن، میرے نبی انہاں بچیاں وچوں گزردیاں گزردیاں، گزردیاں گزردیاں اینڈ تے پہنچے، گلی دی نکر تے۔ انہاں بچیاں وچوں، ساریاں وچوں اک بچہ عمر وچ وڈا سی، عمر وچ وڈا بچہ۔ میرے نبی چلدیاں چلدیاں اس بچے دے قریب گئے نے۔ میرے نبی نے جا کے اس بچے نوں انج پھڑیا تے پھڑ کے اپنے سینے دے نال لا لیا ہے۔ اللہ اکبر کبیرا۔ واہ بچیا، تیرے مقدراں نوں سلام آکھاں۔ اس محبوب نے پھڑ کے تینوں سینے نال لایا ہے۔ اس محبوب نے سینے نال لایا جیہدے سینے نوں رب کہندا ہے، ألم نشرح لك صدرك۔ مصطفیٰ کریم پھڑ کے بچے نوں سینے نال لایا، سینے نال لا کے اس بچے دی پیشانی تے بوسہ دتا۔ میرے نبی نے اپنا دست مبارک اس بچے دے سر تے پھیریا۔ صحابہ سب حیران نے، او نکے نکے صحابی سب بچے، او وی حیران۔ کمال ہے یار، اس بچے دی کیا قسمت ہے، کیا اس بچے دی شان ہے کہ کملی والے آقا صلی اللہ علیہ وسلم نے پکڑ کے اس بچے نوں اپنے سینے نال لایا ہے، پیشانی تے بوسہ دتا ہے۔ حضور پیشانی تے بوسہ دے کے نا میرے نبی اگے چل پئے۔ جدوں اگے چلے تے صحابہ کرام حضور دے نال نال سن۔ اک صحابی اگے ہو کے کہندا، سوہنیا، اگر اجازت ہووے تے اک عرض کریے۔ آپ نے فرمایا، ہاں میرے غلام، بول، کی کہنا چاہنا ہے؟ صحابی رسول عرض کردے نے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سوہنیا، اک مسئلہ پچھنا ہے، اک گل پچھنی ہے۔ میرے نبی نے فرمایا، غلاما، دس کیہڑی گل پچھنا چاہنا ہے؟ عرض کیتی، سوہنیا، ایتھے بچے تے ہور وی بڑے کھیڈدے پئے سن، لیکن سوہنیا، تسی اس بچے نوں پکڑ کے اپنے سینے دے نال لایا، ایہدے متھے تے بوسہ دتا ہے، آقا، ایہدی کی وجہ ہے؟ میرے نبی نے فرمایا، میرے غلامو، اس بچے نال اینی محبت میں تاں کیتی ہے۔ فرمایا، اے دوسرے بچے وی میرے حسین نال محبت کردے نے، مگر ایہدے محبت کرنے دا انداز جدا ہے، ایہدے محبت کرنے دا انداز نرالا ہے۔ عرض کیتی، سوہنیا، اے بچہ کی کردا ہے؟ میرے نبی نے فرمایا، میرے غلامو، کل میں مسجد نبوی دے دروازے کولوں گزردا پیا ساں، میں ویکھیا اے سارے بچے کھیڈدے پئے سن، میرا حسین وی انہاں بچیاں دے نال کھیڈدا پیا سی۔ فرمایا، پر میں اس بچے ولوں ویکھیا ہے، جتھے میرا حسین قدم رکھ کے اگے ٹر جاندا سی، اے بچہ اوتھوں دی مٹی لے کے چم لیندا سی۔ جتھے میرا حسین قدم رکھدا ہے، فرمایا، قدماں دے نال لگنے والی مٹی نوں اے بچہ چمدا ہے، چم کے اکھاں دے نال لاندا ہے۔ فرمایا، غلامو، ایہدے نال اینا پیار تاں پیا کرنا، کیونکہ اے بچہ میرے حسین نال محبت کردا ہے۔ اے بچہ میرے حسین نال پیار کردا ہے۔ گرامی قدر حضرات، جنھے بھی حضور دی آل نال محبت کیتی ہے، جنھے بھی حضور دی آل نال پیار کیتا ہے، رب کعبہ دی عزت دی قسم ہے، اللہ نے اوہنوں بڑیاں شاناں دے نال نوازیا ہے، بڑیاں عزتاں دے نال نوازیا ہے۔ اللہ فرماندا ہے، محبوب تسی فرماؤ، تہاڈے کولوں کسے چیز دا اجر نہیں منگدا، إلا المودة في القربى، بس میرے قریبیاں نال محبت کریا جے، میرے قریبیاں دے نال پیار کریا جے۔ گرامی قدر حضرات، خوش قسمت سن او لوگ جنہاں میرے نبی دے قریبیاں نال پیار کیتا ہے، جنہیں سیدہ زہرا نال پیار کیتا ہے، جنہیں اماں جی خدیجۃ الکبریٰ نال پیار کیتا ہے، جنہیں سیدہ عائشہ صدیقہ نال پیار کیتا ہے، جنہیں سیدہ حفصہ نال پیار کیتا ہے، جنہیں ام سلمہ نال پیار کیتا ہے، جنہیں سیدہ سودہ نال پیار کیتا ہے، جنہیں سیدہ ماریہ قبطیہ نال پیار کیتا ہے، جنہیں سیدہ جویریہ نال پیار کیتا ہے، جنہیں سیدہ زینب بنت جحش نال پیار کیتا ہے، جنہیں سیدہ میمونہ نال پیار کیتا ہے، جنہیں سیدہ ام حبیبہ بنت ابو سفیان نال پیار کیتا ہے۔ رب کعبہ دی عزت دی قسم ہے، خوش قسمت سن او لوگ جنہاں سیدہ فاطمۃ الزہرا نال محبت کیتی ہے، سیدہ زینب بنت محمد نال محبت کیتی ہے، سیدہ ام کلثوم بنت محمد نال محبت کیتی ہے، سیدہ رقیہ بنت محمد نال محبت کیتی ہے، حضرت مولا علی نال محبت کیتی ہے، امام حسن نال محبت کیتی ہے، امام حسین نال محبت کیتی ہے، سیدہ زینب بنت فاطمۃ الزہرا نال محبت کیتی ہے۔ گرامی قدر حضرات، او تے بندے خوش قسمت سن، پر میں اج انہاں دی وی گل کرنا چاہنا واں جنہاں بدبختی اختیار کیتی ہے، جیہڑے بدبخت بن گئے نیں۔ گرامی قدر حضرات، زندگی گزردی رہی میرے آقا حسین دی، وقت گزردا رہیا ہے، وقت گزردیاں گزردیاں اک ویلا آیا جدوں میرے امام نے ایہہ مدینے نوں الوداع کہیا ہے۔ مدینے نوں الوداع کہہ کے نواسۂ رسول مکہ پاک وچ آ گئے، مکے نوں وی چھوڑ دتا ہے۔ میرے امام کربلا دے میدان دے قریب آئے نیں۔ فرات دا کنارہ، توجہ نال گل سن لو، فرات دا کنارہ ہے۔ میرے آقا حسین نے آ کے خیمے نصب کیتے۔ ایہہ دنیا دا کتا آیا شمر، شمر آ کے امام پاک دے سامنے کھڑا ہویا، سامنے کھڑا ہو کے آہندا، او حسین، او دس کی کھٹیا ای اے یزید دی بغاوت کر کے؟ اے ویکھ میں یزید دا ساتھ دتا ہے، ویکھ قسمت میرے نال ہو گئی آ، قسمت نے میرا ساتھ دتا ہے، میں یزید دی حمایت کیتی ہے، ویکھ میں فوج دا کمانڈر بن گیا واں، توں یزید دی بغاوت کر کے کی کھٹیا؟ رب کعبہ دی عزت دی قسم ہے، سنیو، اس دور دے اندر وی یزیدی ایہی کہندے سن کہ حسین نے بغاوت کیتی ہے۔ اج وی یزیدی ایہی کہندے نیں کہ حسین نے بغاوت کیتی سی، پر رب کعبہ دی عزت دی قسم ہے، حسینی اودوں وی کہندے سن، حسینی اج وی کہندے نیں، ظالمو، میرے آقا حسین نے بغاوت نہیں سی کیتی، بلکہ دین مصطفیٰ دی حفاظت کیتی سی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ دونوں ہاتھ اٹھا کے، حسینیت زندہ باد، حسینیت، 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 یزیدیت مردہ باد، یزیدیت، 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 حسینیت، نعرۂ حیدری۔ میرے امام عالی مقام دے سامنے آیا دنیا دا کتا شمر، شمر آ کے آہندا، حسین، کی کھٹیا ای؟ فرمایا، توں کی کھٹیا؟ آہندا، مینوں فوج مل گئی ہے، میں فوج دا کمانڈر بن گیا واں۔ یہ شمر بولا کہ میں بخت کا سکندر ہوں، حسین بولے میں سید ہوں، ابن حیدر ہوں۔ ہائے ہائے۔ ذرا جملیاں ول غور کرنا۔ امام پاک اور شمر دا جیہڑا مکالمہ ہویا، شاعر نے اپنے لفظاں وچ بیان کیتا۔ کہندا، یہ شمر بولا کہ میں بخت کا سکندر ہوں، حسین بولے میں سید ہوں، ابن حیدر ہوں۔ یہ شمر بولا میرے ساتھ سارا لشکر ہے، حسین بولے میرے ساتھ رب اکبر ہے۔ یہ شمر بولا ادھر دیکھ ہے فرات ادھر، حسین بولے ادھر دیکھ ہے نجات ادھر۔ یہ شمر بولا میں جور و جفا نہ چھوڑوں گا، حسین بولے میں صبر و رضا نہ چھوڑوں گا۔ یہ شمر بولا میں گردن تیری جھکاؤں گا، حسین بولے میں سجدے میں سر کٹاؤں گا۔ فرمایا، اللہ اکبر۔ یا رسول اللہ۔ یا علی۔ گرامی قدر حضرات، اے دنیا دا کتا شمر جدوں گیا اے، ایہدے جان توں بعد دنیا دا کتا ابن سعد آیا۔ ابن سعد ویکھ کے آکھن لگا، اے حسین، کی پیا سوچنا ایں؟ فرمایا، کیوں، کی ہویا اے؟ آہندا، حسین، ہجے وی ویلے، بیعت کر لے یزیدی۔ یزید دی بیعت کر لے، تینوں حکومت مل جائے گی، تینوں کوفے دا پروانہ مل جائے گا، اسی تینوں حکومت وچ حصے دار بنا لاں گے۔ امام حسین جدوں ایہہ جملہ سنیا، آپ نے فرمایا، او دنیا دے کتے ابن سعد، کیہڑی حکومت دیاں گلاں پیا کرنا ایں؟ فرمایا، تیرے کول صرف کوفے تے شام دی حکومت اے۔ فرمایا، کیہڑی حکومت دیاں گلاں کرنا ایں؟ فرمایا، ایہہ تے عارضی حکومت اے۔ فرمایا، میں اس نبی دا نواسا واں جنہوں رب نے پوری کائنات دی حکومت عطا فرمائی ہوئی اے۔ فرمایا، اسی تے ساری کائنات تے حکومت کرنے والے ہاں۔ فرمایا، ساڈا نانا نبیاں دا امام اے، ساڈا باپ ولیاں دا امام اے، میری ماں جنتی بیبیاں دی سردار اے۔ فرمایا، تے میں حسین تے میرا ویر حسن، اسی جنتی جواناں دے سردار ہاں۔ آکھن لگا، حسین، ہجے وی ویلا اے، یا بیعت کر لے، جے بیعت نہیں کرنی تے فرات دے کنارے توں اپنے خیمے اٹھا لو۔ جدوں اوہنے آکھیا اپنے خیمے اٹھا لو، کول جرأت دے پیکر سیدنا غازی عباس علمدار کھڑے سن۔ آپ نے اپنے تلوار دے دستے تے ہتھ رکھیا اے، ہتھ رکھ کے چھال مار کے امام حسین تے آپ ابن سعد دے درمیان اک دیوار بن کے غازی عباس کھڑے ہو گئے۔ فرمایا، خبردار دنیا دے کتے ابن سعد، ساڈے خیمیاں ول منہ نہ کریں، توں نہیں جاندا انہاں خیمیاں دے اندر او پاک دامن بیبیاں بیٹھیاں نیں، جنہاں کول جبریل وی اجازت دے بغیر نہیں آوندا۔ فرمایا، خبردار ساڈے خیمیاں ول منہ نہ کریں۔ فرمایا، خبردار، جد تک عباس زندہ اے، میں ویہنا کیہڑا دنیا دا کتا انہاں خیمیاں ول منہ کردے۔ جدوں غازی عباس ایہہ جملہ بولیا اے، میرے امام انج کر کے ویر عباس دے موڈھے تے ہتھ رکھیا اے، تھپکی مار کے فرمایا، ویر عباس، حوصلے توں کم لے، ابن سعد توں وی حوصلے توں کم لے۔ فرمایا، اسی خیمے اٹھا لینے آں، اے لڑ نہ، اسی خیمے اٹھا لینے آں۔ ذرا جملے سننا، جدوں غازی عباس دے کناں وچ آواز آئی اے، آقا حسین فرمایا، اے ابن سعد، اسی خیمے اٹھا لینے آں۔ غازی عباس دست بستہ انج ہتھ بنھ کے عرض کردے نیں، آقا حسین، کی پئے فرماندے ہو؟ اسی خیمے اٹھا لینے آں۔ پر حضور، اگر اسی خیمے اٹھا لئے، انہاں دنیا دے کتیاں پانی دا اک قطرہ وی سانوں نہیں دینا، پانی دی اک بوند وی سانوں نہیں دینی۔ ساڈے بچے پانی دی خاطر بلک بلک کے شہید ہو جان گے۔ حضور، کی پئے فرماندے ہو؟ جدوں اینا جملہ بولیا اے، آقا حسین نے فرمایا، ویر عباس، فرمایا، مومن دی جنگ پانی پچھے نہیں ہوندی۔ ایہہ مومن کدی زمین پچھے نہیں لڑدا، ایہہ مومن وٹاں پچھے نہیں لڑدا۔ فرمایا، ویر عباس، مومن جدوں وی لڑدا اے، اعلاءِ کلمۃ الحق دی خاطر ہی لڑدا اے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ فرمایا، ویر عباس، فرمایا، ویر عباس، پانی دی گل نہ کر۔ عرض کیتی، حضور، اگر اسی خیمے اٹھا لئے، انہاں یزیدیاں پانی سانوں نہیں دینا۔ امام عالی مقام نے مسکرا کے فرمایا، فرمایا، ویر عباس، کیہڑے پانی دیاں گلاں پیا کرنا ایں؟ عرض کیتی، حضور، فرات دی پانی دی گل کرنا۔ امام حسین مسکرا پئے۔ فرمایا، ویر عباس، ایہہ فرات کی حیثیت رکھدے؟ فرمایا، میں تے اوس نبی دی اولاد وچوں ہاں جنہیں اڈی مار کے زمزم دا چشمہ جاری فرما چھڈیا۔ فرمایا، میں اس نانے دا نواسا واں جنہیں پیالے وچ اپنا ہتھ رکھ کے پنج دریا پانی دے جاری فرما چھڈے۔ فرمایا، ویر عباس، فرات کی حیثیت رکھدا اے؟ اگر اج حسین چاہوے تے حسین اج کربلا دے میدان دے اندر حوض کوثر دیاں طناباں کھچ کے لیا سکدا اے۔ امام عالی مقام نے خود خیمے اٹھا لئے۔ روایات وچ آؤندے، جدوں آپ خیمے اٹھائے نیں، کربلا دے میدان ول ٹرے نیں، چار چفیرے نظر امام دی گئی اے، ویکھیا اک چار چفیرے چٹیل میدان اے۔ آپ نے فرمایا، میرے اعوان و انصار، دسو اس میدان دا ناں کی اے؟ عرض کیتی، آقا حسین، اس زمین دا نام اے دشت ماریا۔ فرمایا، اس توں علاوہ کوئی ہور نام دسو۔ عرض کیتی، حضور، ایہدا نام اے دشت دست کرب و بلا، کرب و بلا۔ جدوں آپ دے کناں وچ آواز کربلا دی آئی اے کہ ایہدا نام کربلا اے، امام عالی مقام نے تکبیر دا نعرہ ماریا، نعرہ مار کے فرمایا، صدق جدی یا رسول اللہ، الارض کرب و بلاء و سفک دماء و معتقل ھذا۔ جدوں آپ جملہ بولیا اے، امام علی اکبر قریب آ کے اپنے ابا جی دے سامنے ہتھ بنھ کے کہندے نیں، ابا حضور، ایہہ کی پئے فرماندے ہو؟ فرمایا، ہاں بیٹا، ایہہ ای کربلا دی سرزمین اے۔ پترا، ایہہ اوہی میدان اے، اس میدان دی مٹی نانے محمد مصطفیٰ دی بارگاہ دے اندر جبریل نے پیش کیتی سی۔ ساڈے نانے نے اوہ مٹی ساڈی نانی ام سلمہ نوں عطا کیتی۔ فرمایا، ایہہ مٹی شیشی دے وچ پا لے، جدوں ایہہ مٹی خون بن جائے گی، سمجھیں کربلا وچ میرا نواسہ حسین شہید ہو گیا۔ آپ نے فرمایا، پتر علی اکبر، ایتھے خیمے لگا دیو۔ فرمایا، پترا، ایہہ اوہی زمین اے جتھے تیریاں رگاں کٹ جان گیاں، عون و محمد دی جوانی پامال ہو جائے گی۔ علی اکبر، تیریاں رگاں کٹ جان گیاں، قاسم دی جوانی پامال ہو جائے گی، عباس دے بازو قلم ہو جان گے، علی اصغر دے حلق چ تیر پیوست ہو جائے گا۔ فرمایا، پترا، ایہہ اوہی جگہ ای جس جگہ دی پیشین گوئی ساڈے بابا مولا علی نے کیتی سی۔ مولا علی اک واری اس میدان وچوں گزرے سن، امام حسن دے پٹاں تے سر رکھ کے مولا علی دی اکھ لگ گئی۔ تھوڑی دیر بعد مولا علی اک دم ڈر کے اٹھے نیں۔ جدوں ڈر کے اٹھے نیں، امام حسن عرض کردے نیں، ابا جی، روئے کیوں؟ فرمایا، پتر، اے پتر حسن، میں ویکھن ڈیا واں، اس میدان دے اندر چار چفیرے خون دا اک دریا پیا موجاں ماردا اے، چار چفیرے خون دا دریا اے۔ اس خون دے دریا دے اندر میرا پتر حسین کدی ڈبدا اے، کدی تردا اے، کدی ڈبدا اے، کدی تردا اے۔ فرمایا، بیٹا حسن، او جگہ ایسی آ جتھے میرے حسین نے اپنیاں سواریاں بنھنیاں نیں، او جگہ تے حسین دے خیمے نصب ہون گے، اوتھے عباس دے بازو قلم ہو جان گے، اوتھے میرا پتر ابوبکر شہید ہوئے گا، اوتھے عمر شہید ہوئے گا، اوتھے عثمان شہید ہوئے گا، ایتھے فلاں فلاں دی لاش تڑپدی ہوئے گی۔ فرمایا، پتر علی اکبر، ایتھے خیمے نصب کر دیو۔ اس جگہ دی پیشین گوئی ساڈے بابا مولا علی وی کیتی، ساڈے نانا جی نے وی کیتی۔ جناب جبریل نے مٹی لیا کے دتی اے۔ کربلا دے میدان دے اندر امام پاک خیمے نصب کیتے۔ محرم دی 7ویں توں لے کے محرم دی 10ویں تاریخ تک یزیدیاں پانی بند کر دتا۔ سارا دن 10ویں والے دن جدوں جنگ ہوندی جا رہی اے، ایہہ یزیدیاں نال جنگ کیتی جا رہی اے، نواسہ رسول امام عالی مقام نے کربلا دے میدان وچ کھڑیاں ہو کے اک اک نوں کربلا دے میدان وچ ٹوریا۔ یارا، اس دور اندر کسے دے گھر دے اندر اگر اک بچہ مر جائے یا اک بندے دا وصال ہو جائے، سارا پنڈ اوہنوں دلاسے دیندا اے، او یارا صبر کر، اللہ دی رضا سی، پر اس بندے نوں صبر نہیں آوندا۔ او یارا، کیا حوصلہ سی آقا حسین دا۔ پتر علی اکبر وی اکھاں دے سامنے کٹدا ویکھیا، بھتیجا قاسم وی اوہدے جسم دے ٹکڑے ہوندے وی ویکھے نیں، عون و محمد دے سر قلم ہوندے وی ویکھے نیں، اے غازی عباس دے بازو قلم ہوندے وی ویکھے نیں، ننے علی اصغر دے حلق چ تیر لگدا وی ویکھیا۔ سب قربانیاں دے کے کربلا دے میدان چ کھڑیاں ہو کے امام پاک نظر آسمان ول چک کے کہندے نیں، مولا، اے قادر مطلق، تیری قدرت توں صدقے جاواں۔ مولا، جیہڑا چل کے جا سکدا سی، اوہنوں ٹوریا اے۔ مولا، جیہڑا ٹر نہیں سی سکدا، اوہنوں ہتھاں تے چک کے تیری بارگاہ وچ پیش کر دتا اے۔ رضینا لقضاء اللہ، رضینا لقضاء اللہ۔ مولا، جویں تیری رضا اے، تیرا بندہ حسین تیری رضا وچ راضی اے۔ نواسہ رسول امام عالی مقام رضی اللہ تعالیٰ عنہ اک اک کر کے کربلا دے میدان وچ ٹوریا ساتھیاں نوں۔ جدوں آخر وچ امام پاک دی واری آئی نا، آپ کلے کلے خیمے وچ گئے، ہر خیمے وچ جا کے نواسہ رسول نے صبر دی تلقین کیتی۔ فرمایا، خبردار، وین نہیں کرنا، واویلا نہیں کرنا۔ فرمایا، صبر دا مظاہرہ کرنا اے۔ سب نوں مل کے کلے کلے خیمے چ میرے آقا حسین گئے۔ مل کے جدوں باہر آئے نا، سواری دے قریب آ کے انج سواری دی مہار نوں انج پھڑیا اے، سواری تے بیٹھنا چاہندے نیں۔ اچانک آپ دی نظر اٹھی، سامنے دیکھدے نیں اک اعرابی بڑی تیزی دے نال سواری دوڑاندا ہویا آپ دے قریب آیا، سواری توں اتریا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آ بئی بیلیا، کیویں آیا، کی لین آیا؟ کھلو کے ویکھ کے، انج کر کے سواری توں اتر کے نا تھلے انج ویکھدا اے، چار چفیرے جدھر نظر جاندی اے لاشاں دے ڈھیر لگے پئے نیں۔ تے ویکھ کے آہندا، جی او لاش کیہدی پئی اے؟ آپ دیاں اکھاں چوں آنسو آ گئے۔ فرمایا، میرے پتر علی اکبر دی لاش پئی اے۔ او کیہدی اے؟ فرمایا، میرے بھتیجے قاسم دی۔ او جوڑی کیہدی پئی اے؟ فرمایا، عون و محمد دی جوڑی پئی اے۔ او کیہدی اے؟ فرمایا، حبیب ابن مظاہر دی اے، وہب بن عبداللہ کلبی دی اے، مسلم بن عوسجہ دی اے، زہیر بن قین دی اے، او ابو بکر بن علی دی اے، عمر بن علی دی اے، عثمان بن علی دی اے، او فلاں دی، فلاں دی، فلاں دی۔ آپ نے اک اک دا تعارف کرایا، ساریاں دا تعارف کرا کے نا، تے او بعد وچ بندہ کہندا، جناب تسی کون ہو؟ حضور تسی کون ہو؟ فرمایا، میرا نام حسین ہے۔ کیہڑا حسین؟ فرمایا، حسین ابن علی۔ فرمایا، حسین ابن علی، تسی نواسہ رسول ہو؟ فرمایا، ہاں۔ اینا جدوں جملہ سنیا، او بندہ امام پاک دے قدماں چ ڈگیا، رو پیا۔ رو کے کہندا، حضور ہن تسی کدھر چلے ہو؟ فرمایا، یزیدی آوازاں دے رہے نیں، میں جنگ کرنے واسطے جا رہیا۔ قدم پھڑ کے آہندا، حضور، غلام سامنے ہووے تے آقا خاک و خون وچ تڑپدا چنگا نہیں لگدا۔ حضور، میں تہاڈا خادم ہاں، مینوں اجازت دیو، تہاڈے قدماں توں پہلے میں اپنی جان دا نذرانہ پیش کراں۔ امام پاک نے جناب خلیقی صاحب اس بندے ولوں انج ویکھیا، ویکھ کے مسکرا کے فرمایا، کوفے چلے ہیں نا؟ جی حضور۔ فرمایا، جا، جا۔ جدوں فرمایا نا جا، ہتھ بنھ کے کہندا، حضور، کوئی غلطی ہو گئی؟ فرمایا، نہیں۔ حضور، پھر اجازت کیوں نہیں دیندے؟ فرمایا، تینوں آکھیا نا جدھر چلے ہیں، اپنا کم کر توں جا۔ پھر عرض کردا ہے، قدماں چ ڈگ کے نا، قدم پھڑ کے، قدم چم کے، رو کے کہندا، تینوں تیرے نانے محمد مصطفیٰ دا واسطہ ای۔ ہائے ہائے، خدارا مینوں اجازت دے دیو۔ گرامی قدر حضرات، جدوں اس بندے نے قدم پکڑ کے واسطہ دتا ہے، امام الانبیاء دا جدوں واسطہ دتا ہے، آہندا، تینوں تیرے نانے محمد مصطفیٰ دا واسطہ ہے، آقا حسین مینوں اجازت دے دیو۔ میرے امام پاک جدوں ایہہ جملہ سنیا ہے، آپ دیاں اکھاں وچوں آنسو نکلے۔ فرمایا، بیلیا، جے واسطے پیا دینا ہے، پہلے اک مینوں سچی سچی گل دس۔ عرض کردا، حضور پچھو، جو پچھو گے میں بیان کراں گا۔ فرمایا، ایہہ دس، اج جدوں سویرے اپنے گھروں نکلن لگا سیں، اپنی 4 سالاں دی بچی نال کیہڑا وعدہ کر کے نکلیا سیں؟ فرمایا، دس، جدوں گھروں نکلیا سیں، اپنی بچی نال کیہڑا وعدہ کر کے ٹریا سیں؟ رو کے کہندا، حضور، جدوں میں گھروں نکلیا ہاں، میری بچی نے قمیض دا میرا پلو پچھوں پھڑیا، رو کے کہندی، بابا، کتھے چلنا ہے؟ میں کہیا، پتری، میں چلنا واں کوفے دے اندر۔ میری بیٹی رو کے آہندی، بابا، تیرے توں بغیر گھر مینوں ویہلا نظر آوندا ہے، بابا، تیرے توں بغیر میرا دل نہیں لگدا۔ دھیاں والے بیٹھے ہو، خدا دی قسم ہے، جیہڑے بچیاں دھیاں جدوں گھروں نکلیے، بچی یقیناً باپ دیاں لتاں نال چمٹ جاندی، چھوٹی عمر دی بچی، بچہ محبت کرے یا نہ کرے، پر بچی دے دل دے اندر خالق کائنات نے ایسی محبت رکھی ہے۔ بچی لتاں نوں چمٹ کے کہندی، بابا، دس کدھر چلے ہو؟ بابا جی، واپس کدوں آؤنا ہے؟ بابا جی، دسو کدوں واپس آؤ گے؟ بابا جی، جدوں آؤ گے تے دسو میرے لئی کی لے کے آؤ گے؟ رب کعبہ دی عزت دی قسم ہے، امام حسین فرمایا، بیلیا، دس کدوں گھروں نکلیا سیں، کیہڑا وعدہ کر کے اپنی بیٹی نال آیا سیں؟ رو کے کہندا، حضور، جدوں میں گھروں ٹریا، میری بچی میرا پلو پھڑ کے آہندی، بابا، کدھر چلے ہیں؟ میں کہیا، دھیے، میں کوفے جا رہیا ہاں۔ بچی رو کے آہندی، بابا، چوکھی دیر نہ لائیں، شام نوں چھیتی واپس آ جائیں۔ میرے امام انج ویکھ کے فرمایا، بیلیا، اوئے میں حسین ابن علی لوکاں دے گھر برباد کرن نہیں آیا، میں حسین تے لوکاں دے گھر آباد کرنے واسطے آیا۔ اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ وراء الورا ہے۔ اللہ اللہ نبی کا گھرانہ، اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ۔ گھرانہ وراء الوریٰ ہے، یہ گھرانہ وراء الوریٰ ہے۔ جیہڑے جیہڑے مندے ہو کہ میں گل ٹھیک آکھنے آواں، اپنے لباں نوں جنبش دیو تے مل کے آکھو، اللہ اللہ نبی کا گھرانہ، اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ وراء الوریٰ ہے، یہ گھرانہ وراء الوریٰ ہے۔ اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ وراء الوریٰ ہے۔ اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ وراء الوریٰ ہے۔ نواسہ رسول امام عالی مقام رضی اللہ تعالیٰ عنہ کربلا دے میدان وچ یزیدیاں دے سامنے گئے۔ آپ نے فرمایا، او یزیدیو، سنگ دلو تے بزدلو۔ فرمایا، میں آپ نہیں آیا، تساں مینوں خط لکھ لکھ کے بلایا ہے۔ فرمایا، میں حسین ابن علی ہاں، سخی ماں دا سخی بیٹا، سخی باپ دا سخی پتر ہاں، سخی نانے دا سخی نواسا۔ تساں مینوں خط لکھ لکھ کے بلایا ہے، میرا پورا خاندان تساں کٹ کے رکھ دتا ہے، قربان کر دتا جے۔ فرمایا، پر پھر وی میں سخی حسین اعلان کرنا، میرا رستہ چھڈ دیو، میں سارے خون معاف کر دیاں گا۔ ابن سعد بولیا، دنیا دا کتا، کہندا، حسین، تیریاں تقریراں سنن واسطے نہیں آئے۔ دو گلاں نیں، یا بیعت کر یا لڑائی واسطے تیار ہو۔ فرمایا، جے میں یزید دی بیعت ہی کرنی ہوندی تے مدینے ورگا شہر تے نہ چھڈدا۔ اگر بیعت ہی مقصود ہوندی تے میں کدی مدینہ شریف نہ چھڈدا، عون و محمد قربان نہ کردا، علی اصغر قربان نہ کرواندا۔ آپ نے فرمایا، آ جاؤ پھر۔ کربلا دے میدان وچ نواسہ رسول گئے، کلا کلا یزیدی امام پاک دے مقابلے چ آیا۔ جیہڑا آپ دے سامنے آیا ہے، آپ گاجر مولی دی طرح کٹ کٹ کے سٹدے رہے۔ ابن سعد بولیا، آہندا، او کلے کلے ہو کے جاندے رہو گے تے اے حسین تے تہانوں نہیں چھڈے گا۔ تہانوں نہیں پتا ایہدیاں رگاں وچ حیدر کرار دا خون ہے۔ یک بارگی نال حملہ کرو۔ چار چفیریوں ظالماں نے مینہ پا دتے تلواراں دے اور مینہ پا دتے تیراں دے۔ چار چفیریوں تلواراں چل رہیاں نیں، تیر آ رہے نیں، بھالے آ رہے نیں، نیزے۔ اک ظالم تیر ماریا، امام پاک دے زیر ناف تیر لگا۔ آپ اپنی سواری توں زمین تے تشریف لے کے آئے۔ جدوں زمین تے آئے نا، انج زمین تے لیٹے، دنیا دا کتا شمر ذی الجوشن آ کے آپ دی چھاتی تے چڑھ کے بہہ گیا۔ البدایہ والنہایہ تاریخ دی معتبر ترین کتاب ہے۔ حافظ ابو الفدا عماد الدین ابن کثیر نے لکھیا کہ جدوں دنیا دا کتا آ کے چھاتی تے بیٹھا نا، امام پاک نے چشمان مبارک کھولیاں، فرمایا، اوئے ظالما، اپنے ذرا سینے توں، پیٹ توں قمیض تے چک۔ آہندا، کیوں؟ فرمایا، میرے نانا جی نے اک نشانی دسی سی، میں او نشانی ویکھنا چاہنا۔ جدوں اوہنے پیٹ توں قمیض چکی، امام حسین بول کے کہندے نیں، صدق جدی یا رسول اللہ، میرے نانا جی تساں واقعی سچ فرمایا سی۔ دنیا دا کتا شمر بول کے آہندا، دس کی فرمایا سی تیرے نانے نے؟ فرمایا، میرے نانا جی فرمایا سی، میں ویکھن ڈیا اک کوڑھی کتا جیہدے سینے اتے برص دے نشان ہون گے، میں ویکھن ڈیا میری آل دے خون وچ اپنا منہ رنگین کردا پیا۔ فرمایا، دس ٹائم کیہڑا ہے؟ آہندا، نماز دا۔ فرمایا، ظالما، سینے توں پچھے ہو، حسین نوں زندگی دا آخری سجدہ تے ادا کر لین دے۔ نواسہ رسول نے سر مقدس رکھیا سجدے اندر۔ ظالم نے اتوں چلائی تلوار۔ اک روایت وچ خولی بن یزید نے، اک روایت وچ شمر نے، اس توں ہور دے وی نام آندے نیں۔ مختلف کتب تواریخ دے اندر مختلف روایات دے پیش نظر خولی بن یزید نے امام پاک دا سر مقدس تن توں جدا کیتا۔ انا للہ و انا الیہ راجعون۔ اک چادر وچ لپیٹیا سر، آہندا، میں کوفے لے جانا تے جا کے ابن زیاد نوں سر دیاں گا، ابن زیاد مینوں انعام دیوے گا۔ گرامی قدر حضرات، ایہہ بے ایمان لے کے چلا گیا۔ بڑے عجیب و غریب قسم دے واقعات نیں۔ اور میں اک گل صرف عرض کر کے اس توں بعد اجازت چاہواں گا دوست احباب دے کولوں، چونکہ ٹائم کافی ہو چکیا۔ رات گزری، اگلے دن یزیدی اہل بیت رسول دا اک قافلہ لے کے کوفے پہنچے۔ ابن زیاد دے دربار وچ امام پاک دا سر مقدس اک تھال وچ رکھ کے نا، یزیدیاں نے ابن زیاد دے سامنے کیتا۔ روایات وچ حافظ عماد الدین ابن کثیر نے البدایہ چ لکھیا ہے، اس دنیا دے کتے دے ہتھ وچ اک چھڑی سی، سوٹی پھڑی سی اس۔ جدوں امام حسین دا سر سامنے گیا نا، اس بے ایمان نے اوہ چھڑی امام حسین دے ہونٹاں تے مارنی شروع کیتی۔ اک حضور دے صحابی، بزرگ صحابی اس محفل وچ بیٹھے سن۔ آپ نے جدوں منظر ویکھیا تے اکھاں چوں آنسو نکلے۔ فرمایا، او ابن مرجانہ، او ظالم دنیا دے کتے، فرمایا، انہاں لباں توں چھڑی ہٹا لے۔ رب دی عزت دی قسم ہے، میں اپنیاں انہاں اکھاں نال ویکھیا ہے، جنہاں ہونٹاں تے توں چھڑیاں مارنا پیا، نبیاں دے امام انہاں ہونٹاں دے بوسے دیندے رہے نے۔ ابن زیاد نے اعلان کیتا، آکھن لگا، اے سر لے جاؤ، قافلہ لے جاؤ، باقی بیبیاں جیہڑیاں بچیاں، انہاں نوں، زین العابدین نوں وی لے جاؤ۔ لے جاؤ کتھے؟ دمشق، یزید دے دربار وچ۔ روایات چ آوندا، امام عالی مقام دا سر مقدس نیزے تے ٹنگیا، باقی سرہائے مبارکہ سب نیزیاں تے ٹنگے۔ لے کے جدوں کوفے دیاں گلیاں وچوں سر گزرے نا، تے حضور دے اک صحابی جنہاں دا نام ہے سیدنا زید بن ارقم رضی اللہ تعالیٰ عنہ، آپ دے جدوں گھر دے کولوں گزریا نا، زید بن ارقم اپنے مکان دی چھت تے بہہ کے قرآن پاک دی سورہ کہف پڑھ رہے سن۔ أم حسبت أن أصحاب الكهف والرقيم كانوا من آياتنا عجبا۔ آپ نے جدوں اک قرآن دی آیت پڑھی نا، تے حضرت امام حسین دا سر مبارک انج نیزے تے سی۔ جدوں ادھروں آواز آئی نا، میرے امام دا رخ منور ہویا زید بن ارقم دے مکان ول، انج گھم کے نا، سر اپنا چہرہ کر کے زید بن ارقم دے مکان ول، اک قرآن دی آیت پڑھ کے، أم حسبت أن أصحاب الكهف والرقيم كانوا من آياتنا عجبا۔ آپ نے آیت پڑھ کے فرمایا، او زید بن ارقم، منیا اصحاب کہف تے رقیم دی دیوار والیاں دا واقعہ بڑا عجیب ہے، پر سن، حسین دا کربلا وچ شہید ہونا تے نیزے دی نوک اُتے چڑھ کے قرآن پڑھنا ہی اوہدے توں وی زیادہ عجیب ہے۔ نماز محبت دا کی راز دساں، توں ویکھی نہیں تیراں دی چھاں تھلے پڑھ کے۔ ہے سوکھا کلام اللہ بستر تے پڑھنا، ہے سوکھا کلام اللہ بستر تے پڑھنا، ہے مشکل پڑھن نوک نیزے تے چڑھ کے۔ گرامی قدر حضرات، امام عالی مقام رضی اللہ تعالیٰ عنہ کربلا دے میدان وچ اتنیاں قربانیاں پیش کیتیاں تے عرض کیتی، مولا، تیرے دین کی خیر ہو یا الٰہی، میں آؤں گا کشتی کنارے لگا کے، یہ عباس، قاسم، یہ بھائی بھتیجے، سب آئیں گے تیرے پاس گردن کٹا کے۔ گرامی قدر حضرات، اہل بیت رسول دی محبت لے کے آئے ہو، اللہ اسے محبت وچ زندہ رکھے، ایہدے وچ موت عطا کرے۔ جنہاں دوستاں محفل پاک دا اہتمام کیتا، اللہ انہاں دی کاوش قبول فرمائے۔ وما علی الا البلاغ المبین۔ سبحان اللہ۔ جناب محترم حضرت علامہ مولانا قاری طیب رشید صدیقی صاحب بڑے پیارے انداز کے ساتھ اپنے خوبصورت وعظ سے ہماری سماعتوں کو منور فرما رہے تھے۔ ایک اعلان سماعت کیجیے کہ 20 محرم الحرام سمانا پل پر ایک عظیم الشان محفل پاک کا انعقاد کیا گیا ہے۔ بابا جی نشاہی ساؤنڈ والے الشمس میرج ہال کے اندر اس محفل پاک کا انعقاد کیا گیا ہے۔ تمام دوستوں سے گزارش ہے کہ 20 محرم، 22 اکتوبر کو اس بزم کے اندر تشریف لا کر اپنی محبتوں کا ثبوت دیجیے گا۔ تمام دوست درود و سلام کے لیے کھڑے ہو جائیں۔ مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام۔ شب اسریٰ کے دولا پہ دائم درود، نشۂ بزم جنت سنت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام۔ جن کو بیٹھے بٹھائے ستایا گیا، جن کو دھوکے سے کوفے بلایا گیا، جن کے بچوں کو پیاسے رلایا گیا، اس حسین ابن حیدر پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام۔ یا رسول اللہ، تیرے در کی فضاؤں کو سلام، گنبد خضرا کی ٹھنڈی ٹھنڈی چھاؤں کو سلام، اے خدا کے لاڈلے پیارے رسول۔ یہ سلام عاجزانہ ہو قبول۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وبارك وسلم وصل عليه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار۔ پروردگار عالم، ساڈی اس حاضری نوں اپنی بارگاہ وچ شرف قبولیت عطا فرما۔ دوست احباب نے جس عقیدت و محبت نال محفل پاک دا اہتمام و انصرام فرمایا، انہاں دی کاوش نوں قبول فرما کے انہاں واسطے دارین دیاں سعادتاں دا باعث بنا۔ بھائی محمد عمران رضوان صاحب، دیگر انہاں دے برادران نے اس عقیدت و محبت نال محفل پاک دا اہتمام کیتا ہے، انہاں دی کاوش قبول فرما کے دین و دنیا دیاں بھلائیاں نصیب فرما۔ انہاں دی والدہ محترم مرحومہ، انہاں نوں مولا جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرما۔ مولا کریم، مہر محمد سرفراز صاحب، انہاں دی والدہ بیمار نے، مولا انہاں نوں صحت و تندرستی عطا فرما۔ اس محفل پاک وچ اگر کوئی بیمار آیا ہے یا جدا کوئی رشتہ دار بیمار ہے، مولا سب نوں صحت و تندرستی عطا فرما۔ میری والدہ محترمہ بیمار نے، مولا انہاں نوں صحت و تندرستی عطا فرما۔ مولا کریم، جہان دے جتنے بھی مسلمان کسے علاقے چ بھی رہ رہے ہیں، مولا کریم، اگر کوئی بیمار ہے، اپنے حبیب دا صدقہ نوں صحت و تندرستی عطا فرما۔ پریشان حالاں دیاں پریشانیاں دور فرما۔ بے اولاداں نوں صالح اولاد عطا فرما۔ مقروضاں نوں قرضیاں توں رہائی عطا فرما۔ ملک پاکستان نوں سالمیت و بقا عطا فرما۔ مولا کریم، اس بستی اتے اپنی رحمت دا نزول فرما۔ دوست احباب نوں آپس اندر پیار، محبت، اتفاق نال رہنے دی ہمت اور توفیق عطا فرما۔ الٰہی دکھا دے مکہ مدینہ کیسی بستی ہے، جہاں دن رات میرے مولا تیری رحمت برستی ہے۔ کریما ببخشای بر حال ما کہ ہستم اسیر کمند ہوا، نداریم غیر از تو فریاد رس، تویی عاصیاں را خطا بخش و بس۔ نگہدار ما را ز رہ خطا، خطا درگذار و ثوابم نما۔ ہم سو جائیں یا مصطفیٰ کہتے کہتے، کھلے آنکھ صلی علیٰ کہتے کہتے۔ صلی اللہ علی حبیبہ محمد وعلی آلہ واصحابہ اجمعین۔